سیدہ زینب پانی دا پیالہ لے کے زین العابدین دے خیمے دے اندر آئیوں امام زین العابدین بے ہوش نے سر چکے گودی چرا کے فرما دیا 8ویں پترا یتیم ہو گیا ہے امام زین العابدین دے لبا دے نال پیالہ لگایا زین العابدین دی اکھیاں نہیں کھل دیا پیالہ ہٹا کے فرمان لگے پردیسیاں نال پیار کرنے والے کون ہیں فرما دیا کا کھول تیری پپو زینب آئی آؤ زین العابدین نے پانی دا پیالہ ہٹا کے فرما دینے پپو جی تسا پانی پیتا یا نہیں پیتا فرما دیا میں تو چھوٹے پہلے تو پی لے امام زین العابدین فرما دینے پپی اماں جے پہلے چھوٹے ہی پینا ہے پھر میری بہن سیدہ سکینہ نو پلا دیا جے سیدہ زینب فرما دیا میں پیالہ لے کے سکینہ کو لے آئی اولادہ والے ہو اپنی اولادہ دینال پیار کرنے والے ہو اللہ سارے دے نصیبہ دے اندر کرے پر کسے دی اولاد دی لڑلی تے نہیں جڑی حسین دی اولاد لڑلی سی سیدہ زینب پیانی دا پیالہ لے آکے سکینہ دے لبانہ لگایا نکی جی سکینہ نے بھی پانی ہٹا دیتا فرما دیا پھپھی اماں تسا پانی پیتا یا نہیں پیتا فرما دیا نہیں دیئے پہلے تو پی لائے سیدہ سکینہ کہن لگیا پھپھی اماں یہ پانی پلانا میرے ویر زین العابدین نو پلا دیو آج 3 دن دا پیاس دینا تے بخار نال بے ہوش فرما دیا نہیں بیٹی میں پانی لگے گئی ساؤ وہ کہندا پہلے چھوٹے پین گئے پھر بڑے پین گئے سیدہ سکینہ نے پانی دا پیالہ پھڑے آؤ کربلا بل دوڑ پئی سیدہ زینب آواز دے کے فرما دیا انہیں سکینہ کتھے چلی ہے مڑ کے کہنے لگی پھپھی اماں یہ پہلے چھوٹے ہیں پینا ہے میں اپنے ویر اصغر نو پلان چلی اتے میرے نالوں بھی چھوٹا 6 مہینے دائے دوڑ دیا سیدہ سکینہ نو ٹھوکر لگی پانی دا پیالہ کربلا دی ریت ڈل گیا کربلا دی تپ دی ریت نے پانی پی لیا حسین دی سکینہ مڑ پیاسی رہ گئی یا محمد بخش رحمت اللہ علیہ اس مقام تے فرما دینے آپ فرما دینے طاقت ہونیا انہا زور نہیں لایا وہ بیٹھے من رضائی دنیا تو پیاسے ڈرے گئے وہ دین دنیا دے سائیں جدہ کھائیے اودا گائیے جدی امی نے 10 کے بھیجا تو تے پلے آئی کملی والے دے لنگر تے سننی ماں دا پتر بولے سبحان اللہ اللہ نے ارشاد فرمایا وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ پیچھے ہو جائے میرا رابطہ ہوں جوٹ ساؤنڈ والے میں پروردگار نے ارشاد فرمایا وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا بَلْ أَحْيَاءٌ عِندَ رَبِّهِمْ يُرْزَقُونَ پروردگار نے ارشاد فرمایا شہید زندہ مردہ نہ آکھے آج عرض کی دیا اللہ سے مردہ نہیں آکھ دے عرض کی دیا اللہ پر دین چ خیال آ رہا سوال آ رہا شہید کی میں زندہ مردہ دے آپ دیکھے آئے نوجوانوں جڑے بیلے واقعہ کربلا ختم ہو گیا امام حسین دا سر ایک 10 اتار کے یزیدی نے دیا نوکہ دے لگے جاؤ رہے دیکھا امام حسین دے لب پہ ہل دینے کان لا کے سنیا تے قرآن پڑھوں دی آواز آئی وَسَيَعْلَمُ الَّذِينَ ظَلَمُوا أَيَّ مُنقَلَبٍ يَنقَلِبُونَ امام حسین دے لبا جو قرآن دی آیت دی آواز آئی فرمایا دنیا والے ہو میرا سچ نانا سچا نبی ہے قرآن سچی کتاب ہے اللہ فرمایا شہید زندہ ہے فرمایا نیزے چڑھ کے قرآن پڑھ کے دسنا چاہنا اب اخلو میں شہید بھی دے زندہ بھی
قرآن نے آکے شہید زندہ ہے، حسین نے دسیا انج زندہ ہے، نیزے چڑھ کے قرآن پڑھ کے دسیا انج شہید زندہ ہے۔ جب زندگی ثابت ہے حسین ابن علی کی، ہم موت نہ مانیں گے زمانے کے نبی کی۔ اور میرا دل کردہ میں دا ترجمہ حضرت میاں محمد بخش کو کروا کے دے ماں، تسی نہیں بولے نہیں تے کروا میں دینا سی۔ تھوڑا جا حولہ بولو، بار آواز نہیں جانی چاہیے، ہاتھ بالکل نہیں چکنا، مت کے درے کو شہید نہ ہو جائے۔ اچھا بولو سبحان اللہ۔ بھائی سٹیج والے ہو تھوڑا حوصلہ دلاؤ، منو پتہ لگے میں اپنے چھ بیٹھا، بولو سارے بولو سبحان اللہ۔ گلا خراب ہو جائے، آج صبح لوگ پوچھا تیرے گلے نو کی ہویا، اکھی راتی کربلا والے دا ذکر ہوندہ رہا تو میں سبحان اللہ کہندہ رہا۔ عارف کڑی رحمت اللہ علیہ فرما دینے، جنہ عشق ان نمازاں پڑھیاں او کبھی نہیں مردے، اے مرداں دے درباراں اتے ابیخ لدی وے بل دے، اے مرداں دے درباراں اتے ابیخ لدی وے بل۔ نوجوانوں جنہ عشق نمازہ پڑھیاں، اے عشق دی نماز کیڑی ہے؟ اسی فجر پڑھن جائیے تے ظہر تو پہلے گھر آ جانے ہیں، اسی ظہر پڑھن جائیے تے عصر تو پہلے گھر آ جانے ہیں، عصر پڑھن جائیے تے مغرب تو پہلے گھر آ جانے ہیں، تے مغرب پڑھن جائیے تے عشاء تو پہلے گھر آ جانے ہیں۔ پر او دی قدرت نو مطلوب سی کوئی انجدہ بھی نمازی ہوگا جڑا آوے پر جاوے نا۔ حسین نے کربلا دی تپ دی ریت جدو سجدہ کیتا نا، قرآن مجید ہے اللہ نے فرمایا تو سجدہ کر میں تینوں اپنا قرب دے مانگا۔ حسین سجدے چگے تے رب دا اتنا قرب ملیا، آکھیا تو قرب نہ مقامی میں سجدہ ہی نہیں مقام۔ میرے نبی نے فرمایا قیامت نو ہر انسان اس حالت چھوٹے گا جس حالت چھو فوت ہوئے گا۔ جول والیوں کیسا منظر ہوئے گا محشر دے میدانے چھے، سارے قبران چھو اٹھن گے، حسین سجدے چھوٹے گا، سارے قبران چھو اٹھن گے، میرا حسین سجدے چھو اٹھے گا۔ آج بھی نماز چھے جنہ عشق نمازاں پڑھیاں او کدی نہیں مردے۔ آسی عشق دی نماز ایک گرامی قدر حضرات فرشتیاں نے آکھیا سی یا اللہ بندہ نہ بناویں وَنَحْنُ نُسَبِّحُ بِحَمْدِكَ وَنُقَدِّسُ لَكَ۔ فرشتے آکھیا سی بڑیاں تینے تسبیحاں پڑھن والے، اسے بڑیاں تینے سجدے کرن والے، اسی بڑیاں تیرا ذکر کرن والے۔ فرشتیاں نو اپنے سجدے تے مان سی، پر جدو کربلا دے میدان وچ حسین نے پتر کو ہا کے سجدہ کیتا نا، فرشتیاں نو اودو سمجھ آئی کہ جنت دے باغا چ بیٹھ کے سجدے کرنا ہو رہے تے پتر کو ہا کے تے رے دے ٹبیاں تے بیٹھ کے سجدے کرنا ہو رہے۔ حسین دے سجدے نے فرشتیاں دا مان توڑ کے رکھ دیتا تے دسیا انی عالم ما لا تعلمون دا مطلب کیے جنہ عشق نمازاں پڑھیاں او کدی نہیں مردے، مرداں دے درباراں اٹھے آویخ لدیوے بل دے۔ نوجوانوں شہید دا بڑا مرتبہ تے مقام ہے، شہید دے خون دا قطرہ زمین تے ڈگن تو پہلے اللہ انہوں جنت چو دا مرتبہ تے مقام دکھا دے لے۔ جدو اللہ کریم جنتیاں نو اپنا خاص دیدار کرائے گا نا، توجہ ہے سارے دی؟ اچھا جنت کیسی ہوئے گی جیتے سارے نبیاں دا بھی دیدار ہوئے گا، نبی کریم دا بھی دیدار ہوئے گا تے اللہ دا بھی دیدار ہوئے گا، اللہ دا دیدار ہوئے گا۔ جنت جاواں دی پھر کوشش کرنی چاہیے دی ہے نا جتھے سارے پاک لوگ من گئے۔ نوجوانوں جنت پاک جگہ اتھے پاکاں نہیں جانا ہے، اس واسطے جڑے پاک نہیں نہ گناہ کر کے پلید ہو جاندے نے انہوں نے بھی تھوڑا چکر دوزخ دا لگوا کے نا تے پاک کر کے جنت چلے آندہ جائے گا، کیونکہ اتھے پاکاں نہیں جانا ہے، پاک کر کے لے آندے جاون گے۔ جنت جاواں دی کوشش کرو تاکہ اسی پاک ہو جائیے تے جنت دے قابل ہو جائیے۔ اللہ جنتیاں نو دیدار کرا کے آکھے گا جنتیو کیسی میری جنت؟ نمازی کہیں گے کیا بات ہے چلے جنت دی،
حاجی کہن گے کیا بات ہے تیری جنت دی، سخی کہن گے یا اللہ کیا بات ہے تیری جنت دی، متقین کہن گے یا اللہ کیا بات ہے تیری جنت دی۔ اللہ فرماتا وَلَكُمْ فِيهَا مَا تَشْتَهِي أَنفُسُكُمْ وَلَكُمْ فِيهَا مَا تَدَّعُونَ۔ اللہ فرماتا جنت جو ہر چیز موجود ہے جو تسی چاہو، اے ہن تسی آپ ہی سوچ لو تسی تے میں کی چاہ سکنے ہیں۔ اللہ فرماتا ہے جو تسی چاہو میری جنت وہی موجود ہے۔ اللہ جنتیاں نو پوچھے گا کیسی میری جنت، جنتی کہن گے کیا بات ہے مولا تیری جنت دی، پر شہیداں نو اللہ فرمایا کوئی شہیدو تسی نہیں بولے میری جنت کیسی ہے، تے شہید کہن گے ٹھیک ہی ہے پر او مزہ نہیں۔ اللہ فرمائے گا او کیڑا مزہ جڑا میری جنت وچ بھی نہیں، او کیڑا مزہ ہے۔ شہید کہن گے بڑا مزہ ہے پر وہ مزہ تے نہیں نا، وہ ٹھیک ہے جنت پر وہ مزہ نہیں۔ اللہ فرمائے گا شہیدو کی چاہندے ہو، کی چاہندے ہو؟ شہید عرض کریں گے یا اللہ جے کچھ دینا یہ ایک زندگی پھر عطا کر دے، یا اللہ ایک باری پھر دنیا کے بھیج دے، اوہی میدان کارزار ہوئے، دشمن دی تلوار ہوئے، گردن تیوار ہوئے، تیرا دیدار پھر ایک باری موقع دے، پھر دنیا سے جاواں، پھر تیرے نام تو قربان ہو کے آواں، پھر تیرا او جڑا دیدار، او جڑا تلوار دے سائے تھلے ملیا نا۔ یا اللہ او جنت وچ بھی لطف نہیں ہے، میں سچی دسیو کہ عام شہید دا عام مرتبہ ہے تے جڑا سید الشہداء ہوئے، سنی ماں دا پتر بولے سبحان اللہ، او بولے جی دا پیر علی ہے، اور اچھا بولو سبحان اللہ۔ عام شہید عام مرتبات اسی تے سید الشہداء دا ذکر کر رہے ہیں۔ مولانا روم رحمت اللہ علیہ فرماندے نے تلواراں ہوندیاں دو، ایک ہوندی ہے لوہے دی تلوار تے ایک ہوندی ہے عشق دی تلوار۔ فرق ہے وے جتھے لوہے دی تلوار چل جاوے ایک نو دو کر دیندی ہے، پر جتھے عشق دی تلوار چل جاوے دو نو ایک کر دیندی ہے۔ کربلا وچ عشق دی تلوار بھی چلی تے کربلا وچ لوہے دی تلوار بھی چلی۔ جڑے لوہے دی تلوار نال شہید ہو گئے او بھی زندہ نے، تے جڑے او دے عشق دی تلوار نال شہید ہو گئے او داتا صاحب بھی زندہ نے تے بابا فرید بھی زندہ نے۔ جیڑا او دی راہ چ شہید ہو جے او لوہے دی تلوار دا تے ذکر ہی نہیں کیتا، انہیں آکھیا جیڑا بھی میری راہ چ ٹر جائے اوہی شہید ہے، اوہی زندہ ہے۔ لوہے دی تلوار والے بھی زندہ نے تے عشق دی تلوار دے قتیل بھی زندہ نے۔ گرامی قدر حضرات آئیے میں توہن جلدی نہ 10 محرم اللہ چلا، محرم الحرام دے 10 تاریخ بارو باری سارے ٹر گئے۔ جدو میرے امام دی باری آئی نا، ایک نیدہ آکے جدو امام علی مقام دے دل انور تے لگیا تے دل دے وچ گزر کے پار گزر گیا، ایک تیر آکے تے اپنی پیشانی آپ دی تے لگیا۔ امام علی مقام رضی اللہ تعالیٰ نے جدو زمین وال تشریف لیا ہم لگے نا تے آپ نے رو کے خیمے وال میں کیا۔ اس ویلے شمر آپ دے قریب آیا تے کہنے لگا حسین تو تے صبح دا پتران دی اللہ شاہ تے بھی نہیں رویا، اپنی بار کیوں رویا؟ فرمایا ظالمہ میں کوئی اپنے دنیا تو جاواں تو نہیں رو رہا۔ کہنے لگا کیوں رویا؟ آپ نے فرمایا کہ اکبر نے ڈگ دیا مینوں آواز ماری میں انہوں چپ سنبھالیا، عباس نے ڈگ دیا مینوں آواز ماری تے میں انہوں اٹھایا، قاسم نے ڈگ دیا مینوں آواز ماری تے میں انہوں اٹھایا، انہوں محمد نے ڈگ دیا مینوں آواز ماری میں انہوں نے بھی اٹھایا، حبیب ابن مظاہر نے ڈگ دیا مینوں آواز ماری، ہور نے ڈگ دیا مینوں آواز ماری، وہاں بن عبداللہ قلبی نے ڈگ دیا مینوں آواز ماری، میں سارے نو چکے ہیں۔ ہن میری باری آئی ہے تے خیمے وال ویکھ رہے ہیں تے پیچھے نظری کوئی نہیں آندا، میں آواز کنوں دیواں، کنوں آواز دیواں؟ مینوں کون اٹھاوے گا؟ کون میری لاش اٹھاوے گا؟ نوجوانوں سویلے ایک سفید رنگ دی جولی ظاہر ہوئی، ڈالے ہاتھ پہ کہہ بھی تو آواز آئی آ جا بے پردیسی پترا بے میں چک لواں بچ جولی شالا جان تو زخنوں سارے جتنا لاش مٹی بچ رو لی پھر سارا بدن حسین سخی گاؤں تیر
تیرا نال پروتا پھر بھی سید ریت تدیتے نیت نماز کھلوتا سارا جسم حسین سخی دا تیرا نال پروتا پھر بھی سید ریت تتی تے نیت نماز کھلوتا اڈا جول والے ہوتے جہل گاؤں والے ہوتے قرب و جوار تو آنے والے ہو امام علی مقام رضی اللہ تعالیٰ نے جدو زمین تو تشریف لے آئے تو شیمر آپ دے سینے تے بیٹھ گیا شاہ جی انہیں جدو ایسا کر کے تلوار اٹھائی نا تے امام علی مقام فرمام لگے ایک باری ذرا اپنے سینے تو تھوڑا کپڑا دے ہٹا انہیں کپڑا ہٹایا تو امام حسین مسکرا پہ شیمر بول کے کہنے لگا تیرے سارے پتر ٹر گئے ویر ٹر گئے بھانجے ٹر گئے بتیجے ٹر گئے آپ ہی تو ٹر چلے ہیں تے ایک ایڑا مسکران دا ویلا میں تیری گردن اتارن لگا آپ نے فرمایا میرا نانا واقعی سچا نبی ہے کہنے لگا نبی تے ہے پر مسکرایا کیوں ہے فرمایا نانا جان نے فرمایا سی کہ میں دیکھ رہا کہ ایک دو رنگ دا کتا چٹکبرے رنگ دا کتا میری آل دے خون جموں پہ مار دے فرمایا ایک گل میں نو آج سمجھ آئی کہ اصل میں تیرے سینے تو کپڑا ہٹا کے تیرے جسم دا رنگ بکھے شمر دے جسم دے کتے پھل بیری دی بیماری سی کہ یا دوستان دے جسم تے سفید داغ ہوندے نے پھل بیری برس شمر دے جسم دے برس تے اور پھل بیری دے داغ سن دو رنگ دا جسم سی آپ نے ارشاد فرمایا میرا نانا سچا نبی ہے تو یہ دو رنگ دا کتا ہے جڑا نبی دی آل دے خون چمو پہ مار دے شمر نے ظالم نے تلوار اٹھائی تے مولا حسین دا سر اقدس جدو تن تو جدا کیتا گرامی قدر حضرات اے جڑی آسمان دے تے شام نو تو ہنو مغرب السرخی نظر آن دی ہے نا مغرب تو پہلے اثر تو بعد کتابہ چ لکھیا کہ امام علی مقام دی شہادت تو پہلے اس سرخی آسمان چلی سی امام علی مقام دی شہادت دے بعد اس سرخی آسمان تے آئیے اج بھی حسین نو آسمان ڈوبدا بھی روندا ہے تے نکلدا بھی روندا ہے سورج طلوع تے غروب ویلے حسین نو اج بھی روندا ہے اور میں تانوں اگر سارے واقعے کربلا دا نچوڑ ایک جملے چرز کراں حضرت امام زین العابدین تے حضرت سیدہ زینب ساڈے کول واقعہ کربلا دے دو چشمدید گواہ نے امام زین العابدین فرماتے نے ساڈا قافلہ مدینے تو ٹریا تے مکے آیا 300 میل دا سفر کر کے اسی مدینے تو مکے پہنچے مکہ المکرمہ تو ٹرے تے کوفے چ جاندیا اسی راہ وچ کربلا چ روک لے گئے کربلا دے میدان دے اندر آپ فرماتے ہیں کہ اسا وقت گزاریا اتنے دن گزارے قربانیاں دیتیاں اتھو قیدی بن کے اسی کوفہ گئے ابن زیاد دے قید خانے کے ویلا گزاریا کوفہ تو ٹرے تے ملک شام دمشق دے بازاراں چ گئے یزید دے قید خانے چ وقت گزاریا اتھو مڑ کربلا آئے تے کربلا تو مڑ مدینے واپس آئے انہاں 6 مہینے دے سفر دے اندر امام زین العابدین فرماتے ہیں سارے زمانے دے دکھ بھی اساں ویکھے تے آپ فرماتے ہیں پر انہاں 6 مہینے دے اندر میں اپنی پھپھو زینب دا ایک تہجد دی نماز دا سجدہ بھی چھٹدا نہیں دیکھیا آؤ گل سی جتھے سبحان اللہ کہنی بن دی سی ایک باری اچھا سبحان اللہ بولو پھر تو تسا پتہ نہیں کہنی کہ نہیں گرامی قدر حضرات سیدہ زینب دا ایک تہجد دی نماز دا سجدہ بھی نہیں چھٹیا انہاں قربانیاں دے باوجود بیٹی دی تربیت زہرا ورگی ماں نے کیتی ہوئے اج دیا بیبیاں واسطے اج دیا بیٹیاں واسطے بھی تربیت ہے تے اج دے بیٹیاں واسطے بھی تربیت ہے اللہ نہ کرے زندگی چ غم آوے نا تے لوگ رب نال شکوے کر دے پر حسین نال ود کے تے غم کسے دے سینے چ نہیں سی نا آخری ویلے سجدہ کیتا تے حسین دی بہن زینب نہ ود کے دکھی کائنات عورت کیڑی ہو سکتی پر اس اسے اتنے دکھاں دے باوجود بھی ایک تہجد دی نماز دا سجدہ بھی نہیں چھوڑیا تے پیر باہو نے دا رنگ کی میں پیش فرمایا پڑھا بھائی سنی ماں دا پتر بولے اپنا تے ہاتھ چکے تے حسینی بندہ بولے سبحان اللہ آرے باندے سلطان نے فرمایا عشق حقیقی سو
جدا قتل معشوق دے منے او عشق نہ چھوڑن تے مکھے نہ موڑن پاویں سہ تلواراں کھنے جدول ویکھن او راز مہیدہ او تے جا سنیو سے بنے سچا عشق حسین علی دا باہو سر دیوے راز نہ پلے پیر باہو فرما دینے عشق حقیقی سوئی ہو جانن جنہ قتل مشوق دے مننے ہو مولانا روم فرما دینے تلوار ہوں دیئے دو ایک ہوں دیئے لوہے دی تے ایک ہوں دیئے عشق دی تلوار العشق سیف فرما دینے دونہ تلواراں چا فرق ہے کہ جتھے لوہے دی تلوار چل جاوے ایک نو دو کر دیں دیئے مگر جتھے عشق دی تلوار چل جاوے دو نو ایک کر دیں دیئے پیر باہو فرما دینے عشق حقیقی سوئی ہوئی جانن جنہ قتل مشوق دے مننے ہو یار اپنی نگاہاں نال بھی قتل کر دے تے عشق حقیقی والے جڑے ہوں دینے او کدو ماہی دے سامنے بول دینے اتھے آرے ہیٹھاں دو ٹکڑے ہو جامان تے سی کرن دا حکم نہیں اتھے سولی چڑھا دیتا جاندے اتھے قیدی بھی بننا پہندہ تے پتر دے حلق تے چھری رکھنی پہندی تے یوسف ورگے پتر دیاں 40 سال جدائیاں بھی سینیاں پہندیاں نے عشق دا میدان ہے نا عشق حقیقی سوئی ہو جانن جنہ قتل مشوق دے مننے ہو سچا عشق حسین علی دا باہو سر دیوے راز نہ پنے ہو جڑے محرم راز حقیقتاں دے اور راز حقیقت کھول دے نہیں جنہ نہیں ویکھیا او کرن گلاں جنہ ویکھ لے او تا بول دے ہی نہیں گرامی قدر حضرات امام علی مقام دی شہادت دے بعد توجہ ہے جی ہن میں واقعہ شروع کراں میرے امام دی شہادت دے بعد ان ظالمہ یزیدیاں نے سارے خیمے نو اگا لگا دیتی میرے امام دے گھر دا سارا مال ظالمہ شاہ جی لٹ لیا اج بعض لوگ کہتے ہیں نہیں لٹیا نہیں لٹیا وہ جنہاں نو یزید نہ پیارے ہو کہتے نہیں لٹیا تے میں کوئی جواب نہیں دے گا بس ایک گل ضرور کراں گا کہ چور چوری کر کے کدو ماندا ہے چور چوری کر کے کدو ماندا ہے کہتے نہیں لٹیا بھائی شبان صاحب تاریخ پڑھ کے دیکھیے یزیدیاں نے امام علی مقام دے خیمے نو اگا لگا دیتی کلیجہ پھٹ جاندے یار ایک 7 سال دی بیٹی ہوئے جدہ نہ سکینہ ہوئے کہ ہوئے مدینہ دی شہزادی اپنی عدیاں تے پترہ نہ پیار کرنے والے ایک باری تصور تے کرو او بچی جنہیں کدے غم ویکھیا ہی نہ ہوئے جنہی مدینہ جتھے قدم رکھے دنیا دے قدمہ دے تھلے تلیاں رکھ دی ہوئے او مدینہ طیبہ دی او شہزادی سکینہ میرے امام دی بیٹی یار 300 میل دا سفر کر کے مدینہ تو بچی مکے آئی مکے تو کربلا آئی تے 3 دن دی بھوک تے پیاس اس بچی نے ویکھی یاروں نے چاچے عباس ورگے لاڈلے چاچے تے بازو کٹ دے اس بچی نے ویکھے انہیں اکبر ورگے ویر دیاں بوٹیاں تے ٹکڑے ہوندے ویکھے وہ بچی جنہیں اپنے باپ دا سر نیزے دی نوک تے ویکھے آوے وہ چھوٹی جی بچی اپنے سینے چے ایک دن میں اتنے غم ویکھ لے سیدہ سکینہ خیمے چے کھلو کے نا بابا بابا کر کے رو رہی تے ایک یزیدی جدو خیمے نو آگ لگی نا تے سیدہ سکینہ دے کان دیاں والیاں بھی کھو کے لے گیا میرے امام دی بیٹی سکینہ دے کنہ بھی جو خون دے فوارے نکل گئے مگر سن کے تڑپ جاؤ گے نوجوانوں جدو اے سارے ظلم پہ ہوندے سننا تے امام حسین دی لاش دے گھوڑے پہ دوڑ دے سننا اس ویلے میرے امام دی بہن سیدہ زینب رضی اللہ تعالی عنہا خیمے چا اثر دی نماز پہ پڑھ دی سی اتھے سبحان اللہ کیا نہیں بان دیجئے ادھر ویر دی لاش دے گھوڑے پہ دوڑ دینے سامنے پترہ دیا لاش آنے سیدہ زینب اثر دی نماز خیمے چا پہیاں پڑھ دیا ادھر سلام پھیریا
سکینہ رو کے اپنے کرنا والی اشارہ کر دی تے ادھر سلام پھیریا تے ایک عورت پانی دا پیالہ لے کے کھڑی ہے. اثر دی نماز دا ویلا 10 محرم دا دہاڑا. سیدہ زینب نے پہلے سکینہ نو پھڑ کے گودی چ لٹایا. فرمایا بیٹی کیوں رو رہی؟ عرض کر دی پھپھی اماں ایک ظالم میرے کنا دیاں والیاں بھی کھو کے لے گیا. سیدہ زینب تھپکی دے کے فرما دیا نے دیئے صبر کر. اللہ قرآن چ فرما دا ان اللہ مع الصابرین و صبر والیاں دے نالا. رب دسنا چاہتا یزیدیو اے نہ سمجھاؤ کہ اسی نمازاں پڑھنی رب ساڈے نالے. اللہ نے اے نہیں فرمایا میں نمازیاں دے نالا. اللہ فرمایا میں صبر والیاں دے نالا. سیدہ زینب تھپکی دے کے فرما دیا سکینہ صبر کر دیئے. عورت نے پانی دا پیالہ پیش کر کے عرض کی تھی حضور میرا پانی سیدہ قبول فرماؤ. پانی بل بے کے تے سیدہ زینب رو کے پیالہ ہٹا کے فرما دیا نہیں بہن جدہ ایڈا سونا ویر دنیا تو پیاسا ٹر جاوے اس بہن کو پانی تے نہیں نہ پیتا جاتا. اس عورت نے عرض کی تھی سیدہ میں کوئی بیگانی تے نہیں. میں کربلا دے پہلے شہید حضرت حر دی بیویاں وہ اپنا خون دے کے کربلا چے حصہ پا گیا. میرا پانی قبول کرو سیدو میرا بھی کربلا چے حصہ پہ جاوے. نوجوانو لاہور داتا دی نگری دے رہن والے سیدہ زینب نے پانی دا پیالہ پکڑیا. پانی بل ویکھیا 3 دن دی بھوک تے پیاس ہے پر پانی لبا نال نہیں لگایا. خیال آیا 14 سال دا زین العابدین میرے حسین دا پتر جو 3 دن گزرے پانی کی پیاس تے بخار نال بے ہوش ہے انہوں پانی نہ پلا کے آواں. سیدہ زینب پانی دا پیالہ لے کے زین العابدین دے خیمے دے اندر آئیاں. امام زین العابدین بے ہوش نے سر چکے گودی چرا کے فرما دیا 8ویں پترا یتیم ہو گیا ہے. امام زین العابدین دے لباں دے نال پیالہ لگایا. زین العابدین دی اکھیاں نہیں کھل دیاں. پیالہ ہٹا کے فرمان لگے پردیسیاں نال پیار کرنے والے کون ہے؟ فرما دیا کا کھول تیری پھپھو زینب آئی آئی. زین العابدین نے پانی دا پیالہ ہٹا کے فرما دینے پھپھو جی تسا پانی پیتا یا نہیں پیتا؟ فرما دیا میں تو چھوٹے پہلے تو پی لے. امام زین العابدین فرما دینے پھپھی اماں جے پہلے چھوٹے ہی پینا ہے پھر میری بہن سیدہ سکینہ نو پلا دیا. سیدہ زینب فرما دیا میں پیالہ لے کے سکینہ کو لے آئی. اولادہ والے ہو اپنی اولادہ دے نال پیار کرنے والے ہو اللہ سارے دے نصیبہ دے اندر کرے پر کسے دی اولاد دی لڑلی تے نہیں جڑی حسین دی اولاد لڑلی سی. سیدہ زینب پیانی دا پیالہ لے آ کے سکینہ دے لباں لگایا. نکی جی سکینہ نے بھی پانی ہٹا دیتا. فرما دیا پھپھی اماں تسا پانی پیتا یا نہیں پیتا؟ فرما دیا نہیں دیئے پہلے تو پی لائے. سیدہ سکینہ کہن لگیاں پھپھی اماں یہ پانی پلانا میرے ویر زین العابدین نو پلا دیو. اج 3 دن دا پیاس دینا تے بخار نال بے ہوش. فرما دیا نہیں بیٹی میں پانی لے کے گئی سا. وہ کہندا پہلے چھوٹے پین گے پھر بڑے پین گے. سیدہ سکینہ نے پانی دا پیالہ پھڑیا کربلا بل دوڑ پئی. سیدہ زینب آواز دے کے فرما دیا انہیں سکینہ کتھے چلی ہے. مڑ کے کہن لگی پھپھی اماں یہ پہلے چھوٹے ہی پینا ہے میں اپنے ویر اصغر نو پلان چلی اتے میرے نالوں بھی چھوٹا 6 مہینے دا ہے. دوڑ دیا سیدہ سکینہ نو ٹھوکر لگی. پانی دا پیالہ کربلا دی ریت ڈل گیا. کربلا دی تپ دی ریت نے پانی پی لیا. حسین دی سکینہ مڑ پیاسی رہ گئی. یا محمد بخش رحمت اللہ علیہ اس مقام تے فرما دینے آپ فرما دینے طاقت ہوندیاں انہاں زور نہیں لایا. وہ بیٹھے من رضائی دنیا تو پیاسے ٹر گئے. او دین دنیا دے سائیں
تو لے کے مغرب تک وقت گزریا سید زینب نے جب مغرب دی نماز ادا کی تھی نا کربلا دی 10 محرم دی میری ملت نوجوانوں تے کربلا دے میدان چ نکا نکا اندھیرا چھان لگ پیا دور کدرے عشاء دی اذان دی آواز آئی تے سید زینب نے نماز عشاء پڑھی نا تے آپ فرما دیا کہ مینوں کدرے سکینہ نظری نہ آیا ہوئے آپ فرما دیا میں جلے ہوئے خیمے دے اندر کدے ایک خیمے کدے دوسرے چ جا رہی ہیں سکینہ کتھے گئی کیونکہ امام علی مقام نے کربلا دے میدان چ جڑا آخری جملہ خیمے چ بولیا سی نا وہ جملہ ایسی میری سکینہ دا خیال رکھیا جائے ایڈی لاڈلی بیٹی کہ عربی دا ایک شعر امام حسین نے لکھیا اس شعر دے اندر آپ نے فرماسی کہ جڑے ویڑے سکینہ تے او دی ماں رباب نظری نہ آوے اس ویڑے چ آمد دا حسین دا جی نہیں کردا وہ کنی کو لاڈلی بیٹی ہوگی تے ایڈی لاڈلی بیٹی نے جو چیخا مار کے روندہ چھڑ کے جانا ہے حسین دا یہ حوصلہ سی نا تو اسی ایئرپورٹ دے قریب واسطے ایسا لاہور دے ایئرپورٹ تے میں ایک بچی بے ہوش ویکھی لوگ پانی پلا رہے شاہ جی میں پوچھے بچی نو کی ہویا ہے کہ لوگ کہنے لگے آسی صاحب ادا ابو سعودی عرب ٹر گیا تے بچی ابو نو جاندہ ویکھا تے رو کے بے ہوش ہو گئی میں نے خیال آیا اس بچی نو پتا 2 سال بعد ابو نے آ جانا ہے کہ اینا روئی ہے یارو کنہ کو روئی ہوئے گی جنہوں پتا سی کہ بابا ٹر گئے تے آنا ہی کوئی نہیں وہ کربلا چ سکینہ کیویں روئی ہوئے گی گرامی قدر حضرات اور سیدہ سکینہ کدھر نظر ہی نہیں آ رہی جدے بارے امام وصیت کر کے گئے سن کہ میری سکینہ دا خیال رکھے آجے سیدہ زینب فرما دیا میں خیمے سارے بیکھے کدھر بھی سکینہ نظر ہی نہ آوے آپ فرما دیا میرا دل پہ ڈول دے سکینہ کتھے گئی آپ فرما دیا ادھر رات ڈھل دی جاری رات گہری ہو گئی آپ فرما دیا میں آوازہ دینی یعنی سکینہ بیٹی کتھے گئی ہیں کدھر بھی سکینہ نظری نہ آیا وے سیدہ زینب فرما دیا دی رات آوے لاؤ نہ رو دیا نالے سکینہ نو پہ ڈھونڈ نہیں آؤ فرما دیا میں ڈھونڈ دی جڑے میرے کربلا آتے میدان سے آئی اور لوگوں کلیجہ پھٹ جاندہ ہے سیدہ زینب فرما دیا میں ویکھیا سکینہ اپنے بابا حسین دیا لتانوں جب مارے آئے تے اپنے بابا دے قدمہ چ لیٹی ہوئی ہے آواز دے کے فرما دیا نی سکینہ نی دیئے تھے کی پہ کرنی ہے اٹھ کے کہنے لگی پھپھی اما تینوں پتہ ہے میں بابا دے سینے تے سوندی رہی آئی میں بابا دے سینے تے لیٹنے آئی سا فرمایا نی سینے تے سون والی ہے نی قدمہ چ کیوں لیٹی ہے کہنے لگی پھپھی اما سینہ تے کدھرے نظری نہیں آؤں ظالمہ نے میرے بابے دا سینہ چھلنی کر دیتا ہے تیران دے نال پرو دیتا ہے سینہ تے نظری نہیں آیا ہو بابا دے قدمہ چ بے کے سو گئی سو سیدہ زینب چکے خیمے والے کے جا رہی ہوں نالے مڑ کے سکینہ کہہ دیئے ہوا خیمے چ پھر جاواں گی کہ آج وعدہ کرو سینے تے روز سلاون آیا کرو گئے اولادہ نال پیار کرنا والے ہو اور دعا کریا کرو کوئی یتیم نہ ہوئے رب کعبہ دی قسم ہے آج بھی کوئی کسے دے بچے نو جھڑکا مار دے وے تے بچہ کہندا میں ابو نو دساں گا او یتیم جھڑکا کھا کے چپ کر جاندے نے جدا باپ ہی کوئی نہ ہوئے کنوں جا کے دسے گا پوچھ کسے بچے کولو او پیو اپنے زندائیوں بچے نو انج لگدا جویں سارے بازار دے کھلونے میرے نہیں اوے اللہ کرے کسے نو کوئی یتیم نہ کرے اللہ کسے نو یتیم نہ کرے نوجوان نہ دھیاں دا تے ماں نہیں باپ ہوندے نہیں اے ویراں تو ڈر دیاں کچھ نہیں مانگ دیاں اے اپنیاں بھابیاں تو ڈر دیاں ویراں تو بھی نہیں مانگ دیاں انہاں نو پتہ ہوندا ویر نکار کر لیندے نے پر دیاں پیواں کولوں مانگ دیاں نے انہاں نو پتہ ہوندا باپ بیٹیاں نو کدے نکار نہیں کر دے اج بھی کوئی بھائی اپنی بہن جھڑکا مار دے تے بڑے راجا باپ تڑپ کے کہندا ہے خبردار میری بیٹی نو کو جھڑکا نہ مارے اے تو آڈا کچھ نہیں کھاندی ادا پیو اجے جوندا ہے نوجوانوں کی میں روئی ہوئے گی جدا بابا ہی ٹر گیا ہے سیدہ زینب سکینہ نو خیمے والا کے جا رہی ہیں میاں صاحب فرما دینے اے باغاں دے بچے ہریل دوتا تے پھر دا ڈالی
ڈالی جنہ باغاں دے مر جن مالی پھر رب انہاں دا پالی تے ماں مرے تے ماں پہ مکے دے تے ویر مرنے بیڑا بیلا تے باپ مرے تے محمد بخشا کہ مک جاندہ جے میلا نوجوانوں 3 دن تک یزیدی کربلا دے میدان وچ رہے انہاں 3 دن دے اندر انہاں لانتیاں نے اپنی لاشاں نو دفن کیتا پر امام حسین تے انہاں دے رفقا دیاں لاشاں اونجی کربلا دے میدان چ بکھریاں پئیاں رہیاں 3 دن دے بعد انہاں رسول اللہ دیاں دیاں نو تے امام زین العابدین نو قیدی بنا لیا ہتھ کڑیاں تے پیراں چ بیڑیاں تے لوہے دا توق امام زین العابدین دے گلے چ پہنایا نا اونٹاں دیاں قطاراں لگا کے تے رسول اللہ دیاں دیاں نو اونٹاں دیاں پشتاں تے بٹھایا گیا کوئی گدی تے پلان بھی نہیں رکھیا تاکہ اونٹاں دیاں ہڈیاں انہاں نو چبن تے تکلیف زیادہ ہوئے او جڑا پچھلا اونٹ سی او تے سیدہ سکینہ دی باری آئی پہلے اونٹ دی مہار امام زین العابدین نو پکڑائی گئی ایک ہاتھ وچ مہار ہے ایک ہاتھ وچ امام زین العابدین دے اپنے باپ دے سر والا نیزہ اس تصور تے کر دکھ دا تے غم دا امام زین العابدین بخار بھی ہے چھوٹی جی عمر ہے تے خون باپ دے چہرے دے وچ پتر دے چہرے تے پیڑے گئے پچھے ویکھ دینے تے رسول اللہ دی پردہ دار دھیاں قیدی نے اوپر ویکھ دینے تے باپ دا سر نظری آندے پیرا مل ویکھ دینے تے بیڑیاں نظر آؤندیاں ہاتھاں وچ ہاتھ کڑیاں نظری آندیاں نوجوانوں میں کیڑا رنگ دے وہاں بی بی زینب کیتن بنے کے شام والے جدوں چلی تب گیا سی عرش خدا دا نالے قبر رسول دی علی شام والے جدوں چلی کب گیا سی عرش خدا دا قبر رسول دی علی نوجوان سیدہ زینب نے فرمایا زین العابدین ان ظالمانو کہہ دے جاندی بار میرے ویر کی لاش کلوں گزرے آج میں جاندی باری اپنے ویر نو مل جاؤں نوجوانو جڑ ویلے بہن اپنے ویر دے کلوں گزر دیئے دالے لاشاں دے اتے آ کے لپٹ گئی آؤ اپنے ویر دا متھا چم دیاں جسم چم دیاں نوجوانو جڑ ویلے قافلہ کربلا تو ٹرے آؤ امام زین العابدین کدے باپ دے چہرے ول ویکھدے نے کدے مڑ کے رسول اللہ دیاں پردہ دار عمل ویکھدے نے نوجوانو جڑ ویلے قافلہ ٹردا جا رہا ہو امام زین العابدین روندے جا رہے ایک بابا بڑے راہ کے کہنے لگا او نوجوانہ رونا کیوں ہے تو کو کلا قیدی نہیں بنے آؤ تیرے تو پہلے اللہ دے نبی بھی قیدی بن دے رہے حضرت یوسف علیہ السلام بھی قیدی بنے نہیں امام زین العابدین فرمان لگے قید یوسف دی تے قید عابد دی فرق ہزارہ یوسف قید اکلا ہویا میرے نال نے پردے دارا ایک بازار ہی چکا پلا گزریا تھے کہ بابا امام زین العابدین روندہ وے کے کہنے لگا پترا نہ رو آپ نے فرمایا بابا میں نو کہنا روما نہ
قرآن پڑھ کے ویک اللہ فرماندہ وَبِيَدَّتْ عَيْنَاهُ مِنَ الْحُزْنِ اللہ فرماندہ یعقوب دا کہ یوسف بچھڑیا تے رو رو کے باپ دی اکھاں نبینا ہو گئیاں فرمایا بابا او دا تے ایک یوسف بچھڑیا سی میرے تے سارے یوسف ہی بچھڑ گئے فرمایا میرے تے سارے یوسف ہی بچھڑ گئے میری ملت دے نوجوانوں قافلہ ٹرتا جا رہا امام زین العابدین ایک بازار چ گزرے تے آپ نے دیکھا کسائی بکری پہ ذبح کرے بکری ذبح ہوندی ویکھے تے بابا یاد آ گیا فرمایا کسائیا وہ انہوں پانی پلائے وہ کہنے لگا جی میں انہوں پانی بھی پلایا تے پٹھے بھی پائے نے میں انہوں پتا جانور ذبح کریے تے پانی پلا کے ذبح کری دے امام زین العابدین رو کے فرما دینا کوفیو وہ تسی کتنے ظالم ہو وہ جانورانوں پانی پلا کے ذبح کر دیو تے سانوں پیاسا ہی ذبح کر چھڑے آجے سانوں پیاسا ہی ذبح کر چھڑے آجے نوجوانوں قافلہ ٹرتا جا رہا 11 تے 12 تے 13 تے 13 تے 14 محرم دی درمیانی رات آئی نا جدو قیدیاں دا قافلہ جا رہا اچانک شاہ جی عشاء تو بعد دا ویلا تے قافلہ ٹردا اچانک امام حسین دے سیر والا نیزہ زمین چ کھپ گیا یزیدیاں بڑا زور لگایا پر نیزہ اکھڑدا نہیں ایک ظالم نے امام زین العابدین آ کے کوڑا ماریا تے کہنے لگا تیرے باپ قرآن پڑھ سکدا تے اے نہیں دس سکدا ٹردا کیوں نہیں امام زین العابدین جو ہاتھ جوڑ کے کہنے بابا بخار بڑا شدید ہے میں تو کوڑے نہیں کھا دے جان دے بابا دسو ٹر دے کیوں نہیں وہ کیوں نہیں ٹر دے نوجوان جدو سارا دن سکینہ او پچھلے اونٹتے سی نا تے اپنے سجے ہو کے تے کدے کھبے ہو کے بابا دا چہرہ ویکھ دیا او دور بابا دا چہرہ نظری آؤں گا نیزے دی نوک تے پر جدو اندھیرا ہو گیا نا تے اس سیدزادی نو بابا نظری نہیں آ رہے سکینہ اونٹتے اٹھ کے کھڑی ہوگی کہ میرے بابا دا چہرہ نظری آوے تیاں دے منہ چمکے آئیو تے پتران دے منہ چمکے آئیو نا اللہ سارن دے نصیبہ چ کرے تو ہاڑے تے میرے پتر تے دیاں بڑے سونے تے بڑے لاڈلے ہونگے پر ایڈے لاڈلے تے نہیں جڑے حسین دے لاڈلے حسین سکینہ اونٹتے کھڑی ہوگی کہ میرے بابا نظری آوے نوجوانوں جنہیں بہار پکڑی سی نا اس ظالم نے سیدہ سکینہ دے منہ تے تھپڑ مارتا سیدہ سکینہ اونٹ تو زمین تے ڈگ پئیاں قافلہ ٹردا جا رہے تھے سکینہ اونٹ تے پیچھے گلی چ ڈگی ہے آوازاں دے کے کہہ رہی ہے اکبر ویرا مینوں نال لے جا عباس چاچا مینوں نال لے جاؤ کوئی نہ سندا تے آواز دے کے کہندیاں بابا کوئی نہیں سندا تے تسی رک جاؤ اپنی سکینہ نو نال لے جاؤ امام حسین دے سر والا نیزہ اس ویلے زمین چ کھپ گیا امام حسین دے لباں چ آواز آئی پترا کیویں ٹراں پیچھے میری سکینہ ڈگ پئی زین العابدین فرماؤں لگے پھوپھی اماں میرے پیروں سے بیڑیاں دوڑیا نہیں جانا ترا پیچھے جا کے دیکھا جے سکینہ کتھے رہ گئی سیدہ زینب قافلے دے پیچھے آئیاں دیکھا سکینہ ریتے لیٹی ہے آوازاں دے کے کریے بابا تیری سکینہ ڈگ پئی ہے مینوں یاد لے جاؤ سیدہ زینب نے چکے سینے نال لایا آکے اپنے اونٹ تے گودی چ بٹھا لیا نالے تھپکیاں دیندیاں نالے روندیاں نہیں تے فرما دیاں نے شالا مرننا اے پیر کسے دے تے نہ ہون نمانیاں کہنا جس بین دا پیر نہ کوئی اس کی دنیا کو لینا نوجوانوں قافلہ ٹردا جا رہا جب کوفہ دا بازار آیا نا یزید نے ظالم نے اعلان کرایا کہ کوٹھیاں تے چڑھ کے تے تماشا ویکھو معاذاللہ انہیں لوگوں نے یہ نہیں دسیا کہ رسول اللہ دیاں دیاں قیدی بن کے آ رہی ہیں انہیں یہ مشہور کرا دیتا کہ یزید دی حکومت معاذاللہ باغی آ رہے ہیں یزید نے آنکھیں کوٹھیاں تے چڑھ جو سارا زمانہ تے سارا شہر تاکہ لوگوں نے عبرت ہو جائے کہ جڑا یزید دا مقابلہ کرے گا دا حال کیتا جائے گا پر جدو قافلہ کوفے دی گلیاں چو گزریا نا نوجوانوں کسی نے نا اس طرح کر کے خشک کھجورا یعنی چھوہارے سٹے کہ قیدی نے تے پکھے نے تے قیدیاں نو کچھ کھاون نو دئی دے ایک چھوہارا آکے نا تے سیدہ سکینہ دی گود چڑھ گیا آپ نے اس طرح کر کے کھجور منہ چ ڈالی نا تے سیدہ زینب نے منہ چ انگلی ڈال کے کھجور باہر نکالی فرما دیا سکینہ اسی سیدہ ساڑھے تے صدقہ حرام ہے
یہ سارا جگ ساڑے صدقے کھا کے پل دے یہ 2-4 دن اور بھوک برداشت کر ویکھے قیامت تک میرے نانی دی امت تیرے نام دے لنگر بڑھیا کرے گی میری ملت دے نوجوانوں اچانک ایک گھر وچوں نا ایک مائی وڈیری نکلی تے سکی روٹی دے 2 ٹکر پکڑے سیدہ زینب تے قریب آ کے کہہ لگی دھیے تو پردیسن بھی لگنی ہے تے قیدن تے بھوکی بھی لگنی ہے اے روٹی کھا لے او زینب ہے جڑی حضرت عبداللہ بن جعفر دی بیوی ہے امام حسین دی بیٹی بیوی امام حسین دی بہن ہے عبداللہ بن جعفر دی بیوی او عبداللہ بن جعفر جڑا مدینہ دا سب تو بڑا تاجر ہے جڑی اتنی امیر خاتون تے سخیہ ہے کہ جتے بوے تے ہر ویلے منگتیاں دیاں کتاراں لگیا رہندیاں نے تے امام حسین ورگے سخی نے کدے آکھیا بہن زینب کہ تھوڑے پیسے بچے نے بھی جوڑ کے رکھ تے ہنس کے فرما دیا نے سونیا مینوں انج لگدا رب مینوں دیندا ہی ونڈن واسطے ہوئے مائی نے پردیساں چ جدوں سکی روٹی دے ٹکر دیتے نا تے سیدہ زینب ٹکر ہٹا کے فرما دیا اماں اسی منگن والے نہیں اسی ونڈن والے ہیں مائی ہے جب ایک کے کہہ لگی نہیں دھیے تو کون ہے رو کے فرما دیا ماما جڑے پردیسی ہومن نا انہاں دی برادریاں نہیں پوچھی دیاں مائی کہہ لگی میں نہیں پوچھ دی بیٹی میں نے تیرے وچوں مدینے والی فاطمہ دی خوشبو آئی ہے اج اینے مہینے بعد پردیساں چ ماں دا نام سنیا تو سیدہ زینب رون لگ پئیاں فرما دیا نے اماں تو مدینے والی فاطمہ نو کیویں جاننی ہے مائی کہنے لگی بیٹی جدو جوان سما مدینے بسدی رہی ہوں میں نبی دی بیٹی زہرا دے برتن دھوندی رہی ہوں سیدہ زینب فرما دیا نے اماں انہاں بیلیاں دی کو گل سنا دے مائی کہنے لگی ایک دن میں برتن بھئی دھوندی ساؤ سیدہ زہرا نے پوچھے اماں کیڑے شہر دی رہن والی ہیں میں عرض کی تھی سیدہ میں کوفے دی رہن والی ہوں کوفے دا نام سن کے سیدہ زہرا بڑی دیر روندیاں رہی ہوں میں پوچھا سیدہ روندیاں کیوں سیدہ فرمان لگی ہیں راز دیاں گلاں نے پر مائی ایک دن بیلائیں آوے گا تیرے کوفے دیاں گلیاں چو ایک قیدیاں دا قافلہ گزرے گا او جدو گزران انہوں نے پانی پلا دیں انہوں نے بھوک لگی ہوئے گی کھانا کھلا دیں آج میں گھر بیٹھی ساؤ آباد آئی کو قیدیاں دا قافلہ گزرے آئی لوگ اٹھیاں تے چڑھ گئے مینوں سیدہ زہرا دی گل یاد آئی میں دیکھیا گھر جب روٹی تے کوئی نہیں سکی روٹی تے 2 ٹکر نظری آئے ایری لگے آ گئی آؤ سیدہ زینب رون لگے پئی آؤ فرما دیا اماں انہاں بیلیاں دی کوئی اور گل سنا مائی کہن لگی جدوں میں مدینے بسدی رہی آؤ سیدہ زہرا دی ایک چھوٹی بیٹی زینب سی مینوں لوریاں دیندی رہی آؤ سیدہ زینب روئی جا رہی آؤ مائی کہن لگی نہیں دھیے رونی کیوں ہے نبی دی بیٹیاں دیاں گلاں سنا رہی آؤ فرما دیا اماں جیڑی زینب دیاں گلاں کرنی ہے میں اوہی زینب مائی دیاں چیزیں نکل گئی آؤ کہن لگی اللہ جنہ دا کدے بازارت لوگ نام نہیں سے لے آؤ اس ظالمنا محمدیاں دیاں نو بازارت لے آئے نہیں اس مائی نے قدم پھڑ لے کہن لگی سیدہ جے کوفے والے نو بددعا دینی آؤ مینوں بددعا نہ دے آجے میں رہندی تے کوفے جاں پر میں کوفی نہیں میں تے تیری ماں دی نوکرانی آؤ سیدہ زینب نے آنکھیں اٹھا لے عرض کر دیا نے نیلی چھت والے آؤ اس مائی نے پردیساں جو سانو اپنا پرونا بنایا ہے جدو معاشر دا میدان آوے انہوں سادہ پرونا سمجھ کے معاف کر دیں مائی نے چیخ ماری سیدہ زینب دے قدموں چڑھے گے بھئی اس مائی دی روح برباد کر گئی اے ملک جنہ تھی شرما کریں دے رب کرے بڑے آیاں قیدی بن کے شام چلی آؤں او علی دیاں جوائیاں
غیرت مند انسان اپنے گھر دی کسی خاتون دا نام بھی کسی غیر اگے نہیں لیندا. او یزیدی کتنے ظالم سن، محمد دیاں پردہ دار دیاں نو بازاراں چ لے جائے، قیدی بنا کے لے جائے، پر انہاں دے بھی پردے تو صدقے تے واری جاواں. وہ بھی پردہ ایسا کر گئیاں کہ ملک جناتی شرما کر دے، ملک جناتی شرما کر دے تے رب کرے بڑے آئیاں، قیدی بن کے شام نو چلیاں، او زہرا دیاں جائیاں. میری ملت دے نوجوانوں، میں ایک ایک رنگ دے ماں تے بڑا وقت درکار ہے. بس ایک قافلہ ٹریا کوفے دے بازار چ گزر کے تے ابن زیاد دے دربار چ آیا. ابن زیاد نے آکھیا کہ نہیں، انہوں نے یزید دے دربار چ ملک شام پہنچاؤ. قافلہ مدینے تو ٹریا سی مکے، مکے تو کربلا، کربلا تو کوفے آیا، کوفے تو مڑ انہوں نے ملک شام بھیجیا گیا. جدو یزید دے دربار چ پہنچے نا، رستے چ کی ہویا پھر کدے عرض کراں گا. یزید دے دربار چ پہنچے تے یزید تخت تے بیٹھے. امام علی مقام دا جدو سر اقدس تھال چ رکھ کے یزید دے سامنے پیش کیتا گیا تو یزید نے امام حسین دے ہونٹاں تے چھڑی ماری. اس ویلے حضور ایک صحابی بیٹھے سن، تڑپ کے فرمان لگے ظالماں نہ مارے نہ ہونٹاں نو میں نبی نے چوم دیاں ویکھیا. یزید کہنے لگا تو نبی دا صحابی نہ ہوں تو میں تیرے ٹکڑے کر دیندا. فرماندے نے صحابی دا ادب کرنا ہے تے او دا کردا ہی نہیں جڑا محمد دے موڑیاں تے کھیڑدا رہیا ہے. امام زین العابدین ہاتھ کڑیاں تے بیڑیاں پہنا کے یزید دے دربار چ پیش کیتا گیا. یزید نے پوچھا کون ہے؟ آکھیا ہے حسین دا پتر تے علی دا پتر ہے. کہنے لگا اے کیوں بچ کے آ گیا، انہوں بھی قتل کرو. اس ویلے سیدہ زینب سامنے آ کے کھلو گئی. بعد نے لکھا یزید دے دربار دا واقعہ تے بعد نے لکھا ابن زیاد دے دربار دا واقعہ. مگر جدے بھی دربار دے ہے تو یزیدی سن. یزید نے آکھے نبی قتل کرو، ایک کیوں بچ گیا. سیدہ زینب دے سامنے آ کے کھلو گئیاں تے فرما لگیاں یزیدہ لانتی ایک گل سن لئی تو کربلا چ ساڈے نال جو کرنا سی اسی خدا دی رضا سمجھ کے چپ رہے، بولے نہیں. ایک ہی زین العابدین بچہ ادھے چو قیامت تک محمد دی نسل ٹرنی تے سید پیدا ہونے نے. فرما لگیاں اوتھے تے میں رب دی رضا سمجھ کے چپ رہیاں. جے تو زین العابدین ہاتھ بھی لگایا نا، میں نو نہیں پتہ قیامت کدوں آنی ہے، پر اج انج دی بد دعا کریں گی قیامت اج ہی آ جاوے. یزید ڈر گیا، کہنے لگا میں اپنی زندگی جتنی بہادر خاتون نہیں دیکھی. جڑی دھی علی دی ہوئے تے للکار بھی علی والی ہوئے، صبر حسن والا ہوئے تے ہمت حسین والی ہوئے، اور پردہ سیدہ زہرا پاک ورگا ہوئے، شکل اماں خدیجہ الکبریٰ ورگی ہوئے. اور جدو گرجی تے انج لگے جو میں علی پہ بول دینے. یزید ڈر گیا. امام زین العابدین والبے کے کہنے لگا تسی ہار گئے تے سی جت گئے. امام زین العابدین نے فرما کھویں؟ کہنے لگا تیرے باپ دا سر تھال جتے میں تخت بیٹھا، آو ایک میرے نام دے ڈھول پہ باجے دے، نکارے پہ باجے دے، میری فتح دے. تسی ہار گئے تے اسی جت گئے. امام زین العابدین خاموش رہے. ادھر اذان جمعہ دی آواز آئی. جب مؤذن نے پڑھے نا اشہدو ان محمد رسول اللہ، امام زین العابدین بیڑیاں چھڑکا کے فرما لگے اذان دین والیا تینوں محمد دی قسم تھے چپ کر جا. وہ چپ کیتا تے آپ یزید والوے کے فرما دنے اے اذان ہے تیرے نانے دا نہ ہے کہ میرے نانے دا. یزید کہنے لگا نانا تے تو آڈا یہ فرما پھر تو ہار گیا تے حسین جت گئے. کہنے لگا اوکے میں آپ نے فرمایا ظالمہ تو چاندہ سا اذان بند ہو جائے، میرا بابا چاندہ سی میرے نانے دی اذان ہوندی رہے. فرمایا تیرے ڈھول صبح بجنے تے کل بند ہو جانے، نکارے بند ہو جانے، تخت مٹ جانا. فرمایا میرے نانے دی اذان اج بھی ہو رہی ہے، میرے نانے دی اذان کل بھی ہونی ہے، میرے نانے دی اذان قیامت تک ہوئے گی. تے جب تک مناراں دے وچوں اذان دی آواز آندی رہے گی تو ہارے رہے گا تے حسین جتیا ہی رہے گا. آج جڑی فجر دی اذان ہونی ہے نا، یہ اذان صرف خدا دی نماز دا بلاوہ ہی نہیں، یہ حسین دی فتح دا نکارہ بھی ہے. او دا گائیے جدی امی نے دس کے بھیجا تو تے پلے آئی کملی والے دے لنگر تے سنی ماں دا پتر بولے سبحان اللہ. اللہ نے ارشاد فرمایا وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ.
جاتا ہوں جوٹ ساؤنڈ والے نے پروردگار نے ارشاد فرمایا وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا بَلْ أَحْيَاءٌ عِندَ رَبِّهِمْ يُرْزَقُونَ پروردگار نے ارشاد فرمایا شہید زندہ مردہ نہ آتے آج عرض کی دیا اللہ سے مردہ نہیں آخ دے عرض کی دیا اللہ پر دین چ خیال آ رہا سوال آ رہا شہید کی میں زندہ مردہ دے آپ دیکھے آئے نوجوان جڑے بیلے واقعہ کربلا ختم ہو گیا امام حسین دا سر ایک دس اتار کے یزیدی نے دیا نوکہ دے لے کے جاؤ رہے دیکھا امام حسین دے لب پہ ہل دینے کان لا کے سنیا تے قرآن پڑھوں دی آواز آئی وَسَيَعْلَمُ الَّذِينَ ظَلَمُوا أَيَّ مُنقَلَبٍ يَنقَلِبُونَ امام حسین دے لبا جو قرآن دی سایت دی آواز آئی فرمایا دنیا والے ہو میرا سچ نانا سچا نبی ہے قرآن سچ کتاب ہے اللہ فرمایا شہید زندہ ہے فرمایا نیزے چڑھ کے قرآن پڑھ کے دسنا چاہنا اب اخلو میں شہید بھی دے زندہ بھی قرآن نے آگے شہید زندہ ہے حسین نے دسیا انج زندہ ہے نیزے چڑھ کے قرآن پڑھ کے دسیا انج شہید زندہ ہے جب زندگی ثابت ہے حسین ابن علی کی ہم موت نہ مانیں گے زمانے کے نبی کی اور میرا دل کردہ میں دا ترجمہ حضرت میاں محمد بخش کو کروا کے دے ماں تسی نہیں بولے نہیں تے کروا میں دینا سنا تھوڑا جا حولا بولو بار آواز نہیں جانی چاہیے ہاتھ بالکل نہیں چکنا مت کے درے کو شہید نہ ہو جائے اچھا بولو سبحان اللہ بھائی سٹیج والے ہو تھوڑا حوصلہ دلاؤ میں پتہ لگے میں اپنے چھ بیٹھا بولو سارے بولو سبحان اللہ گلا خراب ہو جائے آج صبح لوگ پوچھا تیرے گلے نو کی ہویا اخیراتی کربلا والے دا ذکر ہوندہ رہا تو میں سبحان اللہ کہندہ رہا عارف کڑی رحمت اللہ علیہ فرما دینے جنہ عشق ان نمازاں پڑھیا وہ کبھی نہیں مردے مردان دے درباراں مردان دے درباراں تے آویخ لبیب پل نوجوانوں جنہ عشق نمازہ پڑھیاں اے عشق دی نماز کیڑی ہے اسی فجر پڑھن جائیے تے ظہر تو پہلے گھر آ جانے ہیں اسی ظہر پڑھن جائیے تے عصر تو پہلے گھر آ جانے ہیں عصر پڑھن جائیے تے مغرب تو پہلے گھر آ جانے ہیں تے مغرب پڑھن جائیے تے عشاء تو پہلے گھر آ جانے ہیں پر او دی قدرت نو مطلوب سی کوئی انجدہ بھی نمازی ہوئے جڑا آوے پر جاوے نا حسین نے کربلا دی تپ دی ریت جدو سجدہ کیتا نا قرآن مجید اللہ نے فرمایا تو سجدہ کر میں تینوں اپنا قرب دے مانگا حسین سجدے چگے تھے رب دا اتنا قرب ملیا آکھیا تو قرب نہ مقامی میں سجدہ ہی نہیں مقام میرے نبی نے فرمایا قیامت نو ہر انسان اس حالت چھوٹے گا جس حالت جو فوت ہوئے گا جول والیوں کیسا منظر ہوئے گا محشر دے میدانے چھے سارے قبران چو اٹھن گئے حسین سجدے چھوٹے گا سارے قبران چو اٹھن گئے میرا حسین سجدے چو اٹھے گا وہ آج بھی نماز چھے جنہ عشق نمازاں پڑھیاں وہ کدی نہیں مردے آج عشق دی نماز ایک گرامی قدر حضرات فرشتیاں نے آکھیا سی یا اللہ بندہ نہ بناویں وَنَحْنُ نُسَبِّحُ بِحَمْدِكَ وَنُقَدِّسُ لَكَ فرشتیاں آکھیا سی بڑیاں تینے تسبیحاں پڑھن والے اسے بڑیاں تینے سجدے کرن والے اسی بڑیاں تیرا ذکر کرن والے فرشتیاں نو اپنے سجدے تے مان سی پر جدو کربلا دے میدان حسین نے پتر کو ہا کے سجدہ کیتا نا فرشتیاں نو اودو سمجھ آئی کہ جنت دے باغا چ بیٹھ کے سجدے کرنا ہو رہے تے پتر کو ہا کے تے ریت ٹبیاں تے بیٹھ کے سجدے کرنا ہو رہے
حسین دے سجدے نے فرشتیاں دا مان توڑ کے رکھ دیتا تے دسیا انی عالم ما لا تعلمون دا مطلب کیے جنہ عشق نمازاں پڑھیاں او کدی نہیں مردے مرداں دے درباراں اوتے آ ویکھ لدیوے بل دے نوجوانوں شہید دا بڑا مرتبہ تے مقام ہے شہید دے خون دا قطرہ زمین تے ڈگن تو پہلے اللہ انہوں جنت چو دا مرتبہ تے مقام دکھا دے دے جدو اللہ کریم جنتیاں نو اپنا خاص دیدار کرائے گا نا توجہ ہے سارے نہیں اچھا جنت کیسی ہوئے گی جیتے سارے نبیان دا بھی دیدار ہوئے گا نبی کریم دا بھی دیدار ہوئے گا تے اللہ دا بھی دیدار ہوئے گا اللہ دا دیدار ہوئے گا جنت جاواں دی پھر کوشش کرنی چاہیے دی ہے نا جتھے سارے پاک لوگوں من گئے نوجوانوں جنت پاک جگہ اتھے پاکا نہیں جانا ہے اس واسطے جڑے پاک نہیں نا گناہ کر کے پلید ہو جاندے نے انہوں نے بھی تھوڑا چکر دوزخ دا لگوا کے نا تے پاک کر کے جنت چلے آندہ جائے گا کیونکہ اتھے پاکا نہیں جانا ہے پاک کر کے لے آندے جاون گے جنت چجامہ دی کوشش کرو تاکہ اسی پاک ہو جائیے تے جنت دے قابل ہو جائیے اللہ جنتیاں نو دیدار کرا کے آکھے گا جنتی ہو کیسی میری جنت نمازی کہن گے کیا بات ہے چلی جنت دی حاجی کہن گے کیا بات ہے تیری جنت دی سخی کہن گے یا اللہ کیا بات ہے تیری جنت دی متقین کہن گے یا اللہ کیا بات ہے تیری جنت دی اللہ فرماتا وَلَكُمْ فِيهَا مَا تَشْتَهِي أَنفُسُكُمْ وَلَكُمْ فِيهَا مَا تَدَّعُونَ اللہ فرماتا جنت جو ہر چیز موجود ہے جو تسی چاہو ہن تسی آپ بھی سوچ لو تسی تے میں کی چاہ سکنے اللہ فرماتا جو تسی چاہو میری جنت وہی موجود ہے اللہ جنتیاں نو پوچھے گا کیسی میری جنت جنتی کہنے گا کیا بات ہے مولا تیری جنت دی پر شہیدان اللہ فرمایا کوئی شہیدو تسی نہیں بولے میری جنت کیسی ہے تے شہید کہنے گا ٹھیک یہ پر او مزہ نہیں اللہ فرمائے گا او کیڑا مزہ جڑا میری جنت جو بھی نہیں او کیڑا مزہ ہے شہید کہن گے بڑا مزہ ہے پر وہ مزہ تے نہیں نا انہیں ٹھیک ہے جنت پر وہ مزہ نہیں اللہ فرمائے گا شہیدوں کی چاندے ہو شہید عرض کروں گی یا اللہ جے کچھ دینا یہ کہ زندگی پھر عطا کر دے یا اللہ ایک باری پھر دنیا کے بیج دے اوہی میدان کارزار ہوئے دشمن دی تلوار ہوئے گردن تیوار ہوئے تیرا دیدار پھر ایک باری موقع دے پھر دنیا سے جاواں پھر تیرے نام تو قربان ہو کے آواں پھر تیرا او جڑا دیدار او جڑا تلوار دے سائے تھلے ملیا نا یا اللہ جنت چ بھی لطف نہیں ہے میں سچی دسے ہو یہ عام شہید دا عام مرتبہ ہے تے جڑا سید الشہداء ہوئے سنی ماں دا پتر بولے سبحان اللہ او بولے جی دا پیر علی ہے اور اچھا بولو سبحان اللہ عام شہید عام مرتبات اسی تے سید الشہداء دا ذکر کر رہے ہیں مولانا روم رحمت اللہ علیہ فرماندے نے تلوارہ ہوں دیاں دو ایک ہوں دی لوہے دی تلوار تے ایک ہوں دی عشق دی تلوار فرق ہے وے جتھے لوہے دی تلوار چل جاوے ایک نو دو کر دیں دیئے پر جتھے عشق دی تلوار چل جاوے دو نو ایک کر دیں دیئے کربلا بچ عشق دی تلوار بھی چلی تے کربلا بچ لوہے دی تلوار بھی چلی جڑے لوہے دی تلوار نال شہید ہوگے او بھی زندہ نے تے جڑے او دے عشق دی تلوار نال شہید ہوگے او داتا صاحب بھی زندہ نے تے بابا فرید بھی زندہ نے جیڑا او دی راہ چ شہید ہو جے او لوہے دی تلوار دا تے ذکر ہی نہیں کیتا انہیں آکھیا جیڑا بھی میری راہ چ ٹر جائے اوہی شہید ہے اوہی زندہ ہے لوہے دی تلوار والے بھی زندہ نے تے عشق دی تلوار دے قتیل بھی زندہ نے گرامی قدر حضرات آئیے میں توہانو جلدی نہ 10 محرم اللہ چلا محرم الحرام دے 10 تاریخ بارو باری سارے ٹر گئے جدو میرے امام دی باری آئی نا ایک نیدہ آکے جدو امام علی مقام دے دل انور تے لگیا تے دل دے وچ گزر کے پار گزر گیا ایک تیر آکے تے اپنی پیشانی آپ دیتے لگیا امام علی مقام رضی اللہ تعالیٰ نے جدو زمین وال تشریف لیا وہ لگے نا تے آپ نے رو کے خیمے وال بکھیا اس ویلے شمر آپ دے قریب آیا تے کہہ لگا حسین تو تے صبح دا پترہ دی اللہ شانتے بھی نہیں رویا اپنی بار کیوں رویا فرمایا ظالمہ میں کوئی اپنے
دنیا تو جاواں تو نہیں رو رہا. کہنے لگا کیوں رویا؟ آپ نے فرمایا کہ اکبر نے ڈگ دیا مینوں آواز ماری میں انہوں چپ سنبھالیا. عباس نے ڈگ دیا مینوں آواز ماری تے میں انہوں اٹھایا. قاسم نے ڈگ دیا مینوں آواز ماری تے میں انہوں اٹھایا. انہوں محمد نے ڈگ دیا مینوں آواز ماری میں انہوں نے بھی اٹھایا. حبیب ابن مظاہر نے ڈگ دیا مینوں آواز ماری. ہور نے ڈگ دیا مینوں آواز ماری. وہاں بن عبداللہ قلبی نے ڈگ دیا مینوں آواز ماری. میں سارے نو چکی ہے. ہن میری باری آئی ہے تے خیمے والے ویکھ رہے ہیں تے پیچھے نظری کوئی نہیں آندا. میں آواز کنوں دیواں؟ کنوں آواز دیواں؟ مینوں کون اٹھاوے گا؟ کون میری لاش اٹھاوے گا؟ نوجوانوں سویلے ایک سفید رنگ دی جولی ظاہر ہوئی. ڈالے ہاتھ پہ کہہ بھی تو آواز آئی آجا بین پردیسی پترا